بنجے اکھو مٹی کو پتہ لگے میرا ابا آدھا پہ بچ کعبے علی آیا بچ کعبے علی آیا رحمان علی نالے تو من گن نبیاں دا او سلطان علی نالے سچی اور دا ہاتھ جاؤ چاہے دفعہ بچ کعبے علی آیا رحمان علی نالے تو من گھن نبیاں دا سلطان علی نالے پاک علی سیدے تے شان کو سمجھا نہیں قرآن تا پڑھ بیٹھی او قرآن کو سمجھا نہیں قرآن دے کاریا قرآن علی نالے قرآن دے کاریا او قرآن علی نالے من گھن نبیاں دا پڑھتے بیٹھو ملک محمد سعید صاحب اے او مدرسہ ہے جتھا میں پڑھتا رہیا آج اللہ نے میں کو منبر تے کھڑا دیتے ملک صاحب اللہ واسطے توجہ کرا ہے جملہ اتنی سونا دیندہ پیا ہاں ٹھرسی علی دی امہ ترینی کعبے چ رہی ہے اگر کوئی جامعہ عزیز العلوم میں چاہے تو عزیز العلوم دے طلباء استاد تے محتمم خدمت کرے سے اگر کہیں وارن دے گھر کوئی بندہ مہمان تھی وے تے وارن خدمت کرے سے اگر کوئی میرے گھر آوے تو میں خدمت کرے سا آکھو علی دی امہ ہئی اللہ دی مہمان علی دی امہ ہئی اللہ دی مہمان آکھو اللہ نے جنت چوں کھانے ہی بھیجن تے پانی بھی بھیجے ترہی بات جناب ابو طالب حضرت ابو طالب دیکھو کعبے دا در کھولے چونکہ کعبے دی چابی علی دے ابے کول ہے سمجھ جائے بولے کرسی آلے بولو ہمیاں کرسی آلے میں ہاتھ ودی کھڑا کوئی علی دے نام تے بولو چاہو میں پردہ پیا آپ نے در کھولے بی بی باہر دیئے بی بی اللہ رنگ لاوی اللہ ڈھیر دے بی بی باہر رہیے حاجی غلام یاسین صاحب جتھا بدو توجہ نال حاجی فیاض احمد سیدی صاحب میرا مدینہ دا ساتھی سارے محمد طاہا یاسین محمد عمران سیدی صاحب سن دے روائے آنکھو حضور آگن اما علی میں کھڑے اما علی میں کھڑے اما علی میں کھڑے حضور علی کو چاہتے تکڑے تھواہے تے بلائے نبی سی زبان چسوئی نبی سی نے علی کو اپنی زبان چسوئی تھوڑی جئی دیر بعد ابو جہل کو شامت چاہیے ابو جہل کو شامت چاہتی ہے ٹردہ ٹردہ علی دی امہ دے نال آگے علی دی امہ دے نال آگے آدھے بی بی
اے میں بتاں دے پیراں دی مٹی چاہیے توجہ بھائی میں بتاں دے پیراں دی مٹی حبل دے پیراں دی مٹی چاہیے سرمچو چاہیے علی دے اکھی وچ پوے ساں 100 روپیہ انعام گھن ساں اگلے جملے تے آکھنا نہ پوسی آپ میں بولے سے بی بی نے پیسے کڑتے ایویں پیسے کڑتے دیتن فرمایا 100 روپیہ کھن چکھے تھی من 100 روپیہ کھن چکھے تھی من نامرادہ علی پیرا بتا دے پیرا دی مٹی نہیں پیدا میں بھی منڑ والیاں علی بھی منڑ والا سبحان اللہ وانا لے کا دفع تھی بی بی نے 100 روپیہ بھی آدھتے پر دفع تھی بی بی نے 100 روپیہ بھی آدھتے اگلے جملے تے ایک واری ولدے سال تک یاد نہ کرو نہ میں کو سید سجاد سید کاظمی دا مرید نہ کھائے سید سجاد سید کاظمی دا مریدہ یاد کرے سو جملہ بجائے نبی سے فرمائے اماں اینا مراد کو زور لاؤں دے ابو بھی علی ہے سبحان اللہ سبحان اللہ عمر ترہ صدری ہی آتی کیا بات ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کالی کملی والا